ونستغفره ونؤمن به ونتوكل عليه وأعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وأنكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء يغنهم الله من فضله والله واسع عليم. قال النبي صلى الله عليه وسلم تنكح المرأة لأربع: لمالها وجمالها ولحسبها ولدينها فاظفر بذات الدين. رحمت دیاں موجاں دے وچ خوش بخت کئی ڈاندے پے، بدبخت بیچارے اتھوں ہٹ ہٹ پرے باندے پے. رحمت دے بادل گھل گئے، میلے کچیلے دھل گئے. رحمت دے بادل گھل گئے، میلے کچیلے دھل گئے. ستیانا وقتی میں ونجا، اس وقت وچ کچھ کر دکھا. اللہ نو مناج وقت ہے، روز قیامت سخت ہے. اللہم صلی علی محمد وعلی آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے ہے، لا تعداد درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ واصحابہ وازواجہ وذریاتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ عزیز ساتھیو اور محترم بزرگوں اور میری معززات مکرمات روحانی ماؤں بہنوں، اللہ احکم الحاکمین نے اپنی رضا رحمت نال اول وقت اندر سانو اپنے گھر اندر بلا کے بٹھا لیا۔ اللہ رب العزت کو دعا کرو، اللہ اج دا ساڈا آنا اپنی رحمت نال قبول فرما، اللہ ساڈی اصلاح دا ذریعہ بنا، اللہ اپنی رحمت نال ساڈے گھراں اندر امن و سکون اور برکتاں دا نزول فرما۔ اللہ جتنیاں بیٹیاں بیویاں بن کے اگلے گھراں اندر ٹر گئیاں نے، اللہ اونا نو گھراں دا امن و سکون عطا فرما۔ اللہ میاں بیوی اندر اتفاق، اتحاد، سلوک، محبت اور مودت اور رحمت اور برکت دا نزول فرما کے اللہ شیطان دیاں چالاں تو فتنیاں تو محفوظ کر کے اللہ اسلام تے استقامت والی زندگی عطا فرما۔ اللہ ساڑیاں اولاداں نو اپنی رحمت نال نمازی اور متقی بنا۔ اللہ ساڑے گھر اندر اسلام دا ماحول پیدا فرما۔ اللہ قرآن دی تلاوت دا رواج پیدا کر دے۔ اللہ دین تے چلنے دا مزاج پیدا فرما دے۔ میرے بھائیو، دو پچھلے جمعے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ وچوں نبی علیہ السلام دا گھر اندر رہنا اور آپ دا ازواج مطہرات نال کردار اور اخلاق اور رویہ میرے پیغمبر دا بیان ہوئے اور دعا کیتی گئی ہے اللہ اپنی رحمت نال ساڑھے معاملات اندر بھی آسانی پیدا فرمائے۔ آج دا خطبہ جمعۃ المبارک انتہائی اہم ہے۔ میں اللہ کو دعا کرنا اللہ منو قرآن و سنت دے مطابق سمجھانے دی توفیق عطا فرمائے اور پھر سانو سن سنا کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ نکاح گھریلو زندگی دی بنیاد ہے، بنیاد، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بھی سنت ہے اور نبی پاک نے فرمایا نکاح انبیاء دی سنت ہے۔
بلکہ فرمایا جیڑا بندہ میری سنت تو اعراض کردا ہے او بندہ ساڈے وچوں ہی کوئی نہیں، اوندا ساڈے نال تعلق ہی کوئی۔ لیکن عجیب بات ہے کہ جس طرح نکاح رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت ہے، اسی طرح نماز پڑھنا بھی تے میرے پیغمبر دی سنت ہے۔ جس طرح نکاح میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت ہے، جہاد کرنا، حج کرنا، عمرہ کرنا، یہ ساریاں میرے پیغمبر دیاں سنتاں نے۔ اسی عجیب صورتحال اختیار کر لئی ہے، اس عظیم سنت دے آغاز تے ایسیاں غیر شرعی رسومات نو رائج کر لیا ہے کہ پہلے دن اتنے بڑے فریضے دی، اتنی بڑی ذمہ داری دی، خاندان دی بنیاد رکھ دیا پیارے پیغمبر دی سنت نو پاؤں تھلے رول دیتا ہے، اور ایسے رسم و رواج اسلام دے مقابلے اندر کھڑے کر لینے۔ نہ باپ اپنی بیٹی نو بیاہ سکتا ہے، نہ بیٹے دا باپ اپنے بیٹے دی شادی کر سکتا ہے۔ ایسی خلیج اور تیوار رسم و رواج دی یہودیت، عیسائیت، ہندوازم دی کھڑی کر دیتی ہے، اور اتنی بڑی لعنت ایسے غیر شرعی احکامات نو رائج کر کے، اتنی بڑی لعنت جن دے کولے پیسہ موجود ہے، او اپنی شو بازی نال، او اپنی پیسے دے دکھاوے دے بلبوتے تے او نام دیندہ جی خوشی دا اظہار کر رہے ہیں۔ انہیں خوشی دا اظہار کر کے غریب دی بیٹی نو بھی انہیں گھر بٹھا دیتا ہے، غریب دے پتر نو بھی گھر بٹھا دیتا ہے، اور ماشاءاللہ ایسا خوشی دا اظہار کیتا ہے کہ اللہ اور اس دے رسول دی مخالفت کیتی ہے تے ہن لب دے پھر دے نے برکتاں، ہن لب دے پھر دے نے سلوک، ہن لب دے نے اتفاق، ہن لب دے نے اتحاد، ہن بچے فرما بردار، ہن بیوی فرما بردار۔ اوے عقل دے انیو، میرے پیغمبر دی سنت دے میرے نبی الرحمت صلی اللہ علیہ وسلم دی سنت دی بجا آوری دے موقع تے خسرے نچا کے، کنجریاں نچا کے، پیسے سٹ کے، سارے حرام کام کر کے اللہ اور اس دے رسول دی ناراضگی نو مول لے کے لب دے اللہ دی رحمت۔ بڑے بڑے داڑیاں والے، بڑے بڑے حاجی، بڑے بڑے نمازی اللہ دی قسم اٹھا کے اس منبر تے باوضو کھڑا ہو کے کہنا، جدو پتر دا ویاہ کر دینے، جدو تو ایک خسرے نہیں نچا لیندے، کہندے جی ویاہ دی خوشی دا اظہار ہی نہیں ہوا۔ جدو تائی غیر محرم بندیاں نو گھر واڑ کے، موویاں بنا کے، اتے کلپاں تے گانے لوا کے، جب تک اللہ دی قسم ذمہ داری نال اس منبر تے کھڑا ہو کے پوری دنیا اندر پیغام پہنچانا چاہنا، اور ساڈیاں نمازاں کس کارے، ساڈے حج کس کارے، ساڈے عمرے کتے گئے؟ جدو بیٹی دا نکاح کرنا ہے ایک غیر محرم مرد نو گھر اندر بلا کے اور مختلف پوز بنا کے تیری بیٹی اس غیر محرم مرد دے اگے نیم برہنہ لباس پہن کر کے، اور جتھے تے تیرے علیہ دماد نو بھی ویکھن دی اجازت نہیں ہوئی، اتھے پارلر تے پہنچ جاندہ۔ علیہ عائشہ نکاح نہیں ہویا، دلہن علیہ تیار ہو رہی تے مووی والا کتھے پہنچ گیا؟ خامد نے تے علیہ ویکھیا ہی نہیں، قبول و ایجاب تے ہویا ہی کوئی، بھائی شاہ صاحب علیہ تے قبول و ایجاب ہویا ہی نہیں۔ وہ پہلے پہنچ گیا دولن صاحب دی ویڈیو بناؤ، تے ساڑھے ایسے گندے رسم و رواج نے، جب بندے نے چہرہ ویکھنا تے منہ دکھائی دے کے وکھاواں گی، تے جے غیر محرم کو کھایا ان کا ادھروں بھی ویکھ، ادھروں ویکھ، اگیوں ویکھ، سیڈ تو بنا، اتوں بنا، کیمرہ کما۔
ساڈے گھر گھر دا المیہ بن گیا ہے، جس وجہ تو اتنی عظیم میرے پیغمبر دی سنت اور خاندانی نظام دی بنیاد اور اسلام دا حکم اور اس کائنات دے اندر وجود پانے والا پہلا رشتہ آدم علیہ السلام دا بیوی نال اللہ نے اے بنایا کائنات دا نظام چلان واسطے پہلا رشتہ جن دی بنیاد اللہ نے میاں بیوی تے رکھی اور پھر کائنات دا نظام بنایا، اے ساڈے گھراں اندروں دی بنیاد رکھی جا رہی ہے تے پھر لب دے سکون پھر دے، لب دے اللہ دی رحمت پھر دے۔ ضروری کیڑیاں چیزاں نے؟ چار چیزاں ضروری نے۔ کتنی ہیں جی؟ کتنی ہیں جی؟ چار چیزاں ضروری نے۔ سب تو پہلے جیڑی چیز ضروری ہے او میرے پیغمبر علیہ السلام دی سنت وچوں قبول و ایجاب ہے، ایجاب و قبول۔ ہاں بھئی کیے جی؟ دوسری چیز ہے حق مہر دا تقرر کرنا، حق مہر حیثیت کے مطابق، اور تیسری چیز ہے ولی دی رضا مندگی، اور چوتھی چیز کی ہے گواہاں دا موجود ہونا۔ یہ چار چیزاں نکاح واسطے ضروری ہیں۔ اور ولیمہ کرنا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی سنت وچوں، لیکن ولیمہ کرنا اس انداز نال کہ دوسرے لوگاں لئی مشکل پیدا کر دے، خورے ادھا ہی ضروری ہے، خورے آئی ضروری ہے۔ نبی پاک نو حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ نے نکاح تے نہیں سدیا، میرے پیغمبر دے صحابی اے او صحابی جڑے عشرہ مبشرہ وچوں جنہاں نو میرے نبی رحمت نے جنت دی بشارت زندگی اندر دیتی، اوے اس صحابی نے میرے پیغمبر نو نکاح اندر نہیں بلایا، جاؤ اللہ دا قرآن اٹھا کے کہہ رہے ہیں۔ تے نبی پاک نے کوئی غصہ نہیں کیتا۔ او بابیو سن لو، میں ممبر تے کھڑا ہو کے کہہ رہا جے میرے پیغمبر دا او صحابی عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ جنہوں میرے پیغمبر نے زندگی اندر جنت دی بشارت دیتی ہے، عشرہ مبشرہ میرے پیغمبر دا صحابی ہے، تے میرے نبی نو نکاح تے سدیا؟ بولو خاں، پھر بولو، دلیل میں دے۔ نبی پاک علیہ السلام نال ملاقات ہوئی، زعفران لگا، فرمایا عبد الرحمن نکاح کر لیا؟ یا رسول اللہ ہاں جی۔ نبی پاک نے جا سی تینوں بلاؤندے ہی نہیں، سانو تو ویاہ تے سدیا ہی نہیں، خسرے نچائے نہیں، کوئی مہندی نہیں، کوئی مائیوں نہیں، کوئی گلی چ بتیاں نہیں لائیاں، کوئی ٹول نہیں بجایا، کوئی سانو دا یار کمال کرنا، میں تینوں جنت دیاں بشارتاں دواں، میری وجہ تو رضی اللہ عنہم ورضوا عنہ بنے ہیں، میری وجہ تو اولئک حزب اللہ بنے ہیں، میری وجہ تینوں ہدایت ملی ہے، میری وجہ تو مینوں ہی تو ویاہ تے نہیں بلا، چل بھج جا اتھوں، ساڈے نال نہ ملی تو اج تو بعد ایسا ڈر لگیا۔ او غریب بھرا تیرا اللہ دی قسم اس واسطے اپنی بیٹی نو گھروں نہیں اٹھا سکدا، اونوں پتہ میرا کھلجکھن میرا جڑا کھنوادا وعدہ ہے نا، جدوں میں دھی دا نکاح گھر اندر سادگی نہ کرتا انہاں مینوں بلاونا ہی کوئی، انہاں میرے نال رشتہ داری نہیں رکھنی، نہ اندے کوئی ایڈا تھبو ہوئے نہ اپنی بیٹی نو گھروں اٹھا سکے۔ اور نبی پاک دے صحابی نے نبی پاک نو ویاہ تے رب کعبہ دی قسم نہیں بلایا، صحابی ہوئے اور جنہوں نبی پاک نے جنت دی بشارت دیتی۔ رسول اللہ نے نشانی دیکھی، آپ نے مسکرا کے آکھیا عبد الرحمن ماشاءاللہ لگتا ہے یار ویاہ کرا لیا، یا رسول اللہ جی میں شادی کر لی۔ نبی پاک نے فرمایا عبد الرحمن ولیمہ کر، اے نہیں آکھیا ولیمہ کر، اے نہیں آکھیا
میرے ابو بکر نو بلاویں، میرے عمر نو بلائیں، میرے علی نو بلائیں، میرے سعد نو بلائیں، میرے طلحہ زبیر نو بلائیں، میرے 1,44,000 کم و بیش صحابہ، میرے انصاری میرے لئی قربانیاں دین والے وڈے ٹینٹ لائیں، بکرے بکرے ذبح کریں، مرغے چھترے ذبح کریں، جا کے ولیمہ آپ نے فرمایا عبد الرحمن ولیمہ کر، اپنی حیثیت کے مطابق چاہے ایک بکری ذبح کر دے۔ ایک بکری کنے بندے کھاندے نے؟ ساڈا تو ماشاءاللہ تکڑا پہلوان ہے کلا ہی کھا جاتا ہے۔ کنا جی جیڑا کرنے والا کام میں کیتا نہیں۔ اوے پیسے والےو لوکاں لئی آسانیاں پیدا کرو۔ غریب تینوں دیکھ کے سمجھدا پتہ نہیں آ ویاہ ہے۔ آؤ قرآن چ دسیے ویاہ کی ہے۔ سب تو پہلی بنیاد شادی دی کیا ہے؟ سب تو پہلی بنیاد کیا ہے؟ سنو اللہ پاک دا قرآن، میرے رب دے قرآن وچوں پارا 18واں بولو کنواں؟ سورۃ النور، میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ پاک قرآن نازل فرما کے کہہ رہے ہیں اے میرے پیارے پیغمبر، او میرے لاڈ پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی وَأَنكِحُوا الْأَيَامَ مِنكُمْ وَأَنكِحُوا الْأَيَامَ مِنكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ وَإِمَائِكُمْ إِن يَكُونُوا اے میرے رب دا قرآن سنو، اللہ دی قسمیں ٹھنڈ پہ جائے گی، اللہ پاک دی قسمیں ٹھنڈا پہ جان گیا۔ سنو اللہ پاک دا قرآن رب ذوالجلال میرے پیغمبر نو فرما رہے ہیں اے میرے سونے پیغمبر، او میرے پیارے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اے حضرت جی ذرا اپنے گھر نظر مارے خاں، اور جدو تیرا ویاہ ہویا سی اور تیرا ابا تینوں ویاہ کے لے آیا سی، ادو کچی دیوار نال بڑیا مکان نظر آئے گا، تینوں اپنا کانیاں دی چھت نظر آئے گی، تینوں ٹوٹے گاڑنا والا مکان نظر آئے گا، تینوں کچا ویڑا نظر آئے گا۔ اور رب نے جے تینوں کوٹھیاں دا مالک بنا دیتا ہے، رب نے جے تینوں گڈیاں دا مالک بنا دیتا ہے، ہن بیٹیاں بیٹیاں دی شادی اندر تاخیرہ نہ کریا کر، بیٹیاں بیٹیاں دی شادی اندر تاخیر نہ کریا کر، مجرم نہ بن، اس معاشرے نو تباہ نہ کر، اس معاشرے اندر بدمنی پیدا کرنے دا جناب محترم تو باعث نہ بن، اپنی بیٹی دی فطرت نو تباہ نہ کر، اپنے بیٹے دی فطرت نو تباہ نہ کر۔ میں تینوں اللہ دا قرآن سنا رہا جے، اللہ ذوالجلال وعدہ فرما رہے نے اگر تسی اس بیٹی بیٹے دے جناب تھوڑے پیسیاں دی وجہ تو پریشان ہو، اگر انہاں دے رزق دی وجہ تو پریشان ہو، انہاں دے نکاح کر دیو، انہاں دیاں شادیاں کر دیو۔ فرمایا وَأَنكِحُوا ایام منکم، اللہ کہنے نے میرے محبوب کواریاں دے بیاہ کروا دے، والصالحین من عبادکم، جیڑے تیرے غلام نے اور نیک بندے بندیاں، وإمائکم، جیڑیاں لونڈیاں کام کرنے والیاں ملازمہ لونڈیاں جیڑیاں تواڈیاں لونڈیاں تے غلام نے، انہاں دے بھی نکاح کرا دیو۔ اللہ جی انہاں دی دینی آمدنی کوئی نہیں۔ اللہ فرماندے نے میرے محبوب جدو برائی تو بچن واسطے، بدکاری تو بچن واسطے، جدو میں رب دی نافرمانی تو بچن، اوہ مولوی جی حاجی صاحب ادو تیری خیرت کتھے کھندی ہے جدو تیری 30-35 سالاں دی بیٹی غیر محرمہ دے اندر یونیورسٹیاں تے کالجاں اندر پڑھ دی نظر آندی ہے۔ اوہ ویریا ادو تیری خیرت کتھے کھندی ہے جدو تیری
تیری کواری بیٹی خوشبو لگا کے اے بناؤ سنگار کر کے بازاراں دی زینت بندی نظر آندی ہے۔ اوے حاجی صاحب اودوں تہاڈیاں غیرتاں کتھے کھندیاں نے جدوں تیرا نوجوان بیٹا رات دن دیاں تاریکی اندر اوے بیٹیاں نو خراب کردا نظر آوندا ہے، غیر محرماں نال گلاں کردا نظر آوندا ہے، ساری ساری رات موبائل چلاوندا نظر آوندا ہے، اودوں تیریاں غیرتاں کتھے کھندیاں نے؟ سن میرے رب دا قرآن کہندا اللہ پاک فرماندے نے میرے محبوب پیغمبر جی میں اللہ رب العزت دا وعدہ ہے انہاں دے نکاح دے انتظام تسی کرنے نے، انہاں دے نکاح دیاں تیاریاں تسی کرنیاں نے، انہاں دے نکاح دا ارادہ تسی کرنے یکونو فقراء یغنیہم اللہ من فضلہ۔ سورہ نور پڑھ لینا یکونو فقراء یغنیہم اللہ من فضلہ واللہ واسع علیم۔ حاجی شاہ صاحب ذرا رب دے قرآن تک غور کرے آجائے۔ اللہ جی تسی وعدہ تے کر لیا ہے، تسی کل نو کتے مکرتے نہیں جاؤ گے۔ بندہ ہوندہ نا کہندہ ہے کام شروع کر دے، مکان بنانا شروع کر دے، اور ٹینشن نہ لئی اسی تیرے نال کھڑے ہیں۔ جدو مکان ٹھا لیا ہے نیاں پا لیاں نے، حضرت جی تسی وعدہ کیتا سی پیسے دے دیو، کہندہ یار پیسے تے میں لا بیٹھا، پیسے میں اللہ جی اسی ادھر بیٹیاں بیٹیاں دے نکاح دا ارادہ کریے، انہاں نو نکاح دے بندر اندر منسلک کر دئیے، تسی وعدہ تے کر لیا یکونو فقراء یغنیہم اللہ من فضلہ۔ اور میں قربان جاواں میرے رب دے قرآن کاری طاہر صاحب غور کرنا، اللہ کہندے نے واللہ واسع علیم۔ اور نہیں سمجھ آئی نہیں آئی اللہ جی کل نو مکرتے نہیں جاؤ گے، اللہ جی اسی انہاں دے ویاہ کریے تیرے خزانے مکتے نہیں جان گے، اللہ کتے تینوں بھی تھوڑتے نہیں آ جائے گی۔ اللہ کہندا بھولیا بندیا میری سنت تے میرے حکم تے عمل کرنا تیرا کام ہے، واللہ واسع علیم۔ اور میں رب ہوں، زمین والے خزانے بھی میرے نے، آسمان والے بھی میرے نے، تے زمینہ دے تھلے بھی۔ تے ہن جی بندے نو تنگی کدوں ہوندی ہے؟ بندے نو تنگی اس وقت ہوندی ہے جدو بندہ اللہ دے حکم نو چھڈ کے تے مرضیاں اپنیاں کرن لگ پیندا ہے۔ ایتھے رب نے نکاح دا وعدہ کیتا ہے، نکاح میرے نبی دی سنت دا نام ہے، نکاح اللہ دے حکم دا نام ہے۔ تسی آکھو نکاح اسی کرنے ہاں، نکاح کر دیتا ہے، لیکن سانو تے تھوڑ پہ گئی ہے، اسی تے مقروض ہو گیا۔ اور میرے پیاریو اس نکاح نو جڑا تسی کیتا بیٹے دا، اس نکاح نو جڑا تسی کرنا چاہندے ہو بیٹی دا، انہوں قرآن دے ترازو وچ تول لے، او تے رب دے حکم دے مطابق ہی کوئی نہیں، وہ تے اللہ دے حکم دے مطابق ہے کوئی نہیں۔ اللہ نے تے نہیں آکھیا بتیاں لاؤنیاں نے، 3 دن پرونیاں نو سنبھالنا ہے، پھر دیگاں پکاؤنیاں نے۔ رب نے تے رب دے نبی نے تے نہیں آکھیا کہ 30 دن دولہا تیار ہون جناب بیوٹی پارلر تے جائے گا، 20 دن دولہن تیار ہون بیوٹی پارلر تے جائے گی۔ میرے رب نے تے نہیں آکھیا خسرے نچائے جان گے، کنجریاں نچائیاں جان گیاں۔ میرے رب نے تے نہیں آکھیا مہندیاں کیتیاں جان گیاں، مایوں کیتی جائے گی۔ میرے اللہ
نہ ظلم کریا کر۔ میرے رب نے نہیں آکھیا، میرے نبی پاک نے صرف اینی اجازت دیتی ہے، اور جندی بیٹی جوان ہے ان دے گھر اندر نکاح دا پیغام بھیجیا جا سکتا ہے، لیکن اللہ پاک دی قسم ہے جیڑی تو منگنی کرنا ہے، اللہ ذوالجلال دی کتاب اٹھا کے کہنا اللہ پاک دی قسم حرام ہے۔ 6 سال بیٹی بیٹے نو اور معصوم بیٹے نو 6 سال منگنی دی اذیت اندر مبتلا کرنے والو، اور پھر جدو منگنیاں کر دیندے ہو پھر بیٹی بیٹے دا رابطہ شروع ہو جاندا ہے۔ اللہ دی قسم اس بیٹی دی معصومیت نو درندہ تباہ کر دیندا ہے، انہاں دوواں دی معصومیت ختم ہو کے رہ جاندی ہے، پھر انہاں دے رابطے کروائے جاندے نے، ان دے اندر بہناں بھی ملوث نے، ان دے اندر ماں بھی ملوث ہے، ان دے اندر بھائی بھی ملوث نے، ان دے اندر باپ بھی ملوث ہے۔ 6 سالاں دیاں منگنیاں پھر توڑ نہیں چڑھ دیاں۔ پھر آج تمہاری برتھ ڈے ہے، تم مجھے کیا گفٹ دو گی؟ آج فلانے کی برتھ ڈے ہے، تم میرے لیے کیا گفٹ لے کے آؤ گے؟ ہن چھوٹی عید ہے، ساڈی دھی نو کی بھیجیا ہے، ہن وڈی عید ہے، ہن ساڈے پتر نو کی بھیجیا ہے؟ اسی تے سوٹ 6000 دا بھیجیا سی، انہاں نے سوٹ 2000 دا بھیجیا ہے۔ اوے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اسلام اندر نکاح دا پیغام بھیجنا جائز ہے، لیکن اے جیڑیاں منگنیاں ساڈے اندر رائج ہو گئیاں نے، اللہ دی قسم حرام نے۔ ایک بدکاری دا دروازہ کھولنے دی بات ہے۔ کیا بیٹی دی معصومیت نو تباہ کرتے ہو؟ اگر نکاح نہیں کر سکتے اور کیوں وقت تو پہلے انہاں نو غیر محرماں نو اکٹھا کیوں کرتے ہو؟ اور تانوں نہیں پتا سارا دن تہاڈی بیٹی دے ہاتھ اندر موبائل ہے اور بیٹے دے ہاتھ اندر موبائل ہے۔ رب ذوالجلال دی قسم ہے جنہ دیاں منگنیاں بڑیاں پرانیاں ہو گیا، رشتے توڑ ہی نہیں چھڑتے۔ اللہ نے تے اتنی اجازت دیتی سی بھی باپ نو پوچھ لو بھی میرا بیٹا ہے، اسی تہاڈی بیٹی نال نکاح کرنا چاہنے، تانوں کوئی اعتراض تے نہیں؟ کوئی اعتراض نہیں۔ آئے اسلام دی منگنی، اور پھر جلدی کرو نکاح اندر آ ہے رسول اللہ دا حکم۔ انہاں دوہاں نو ٹنگ دیتا ہے، ہن دوہاں نو دیتا ہے موبائل، انہاں دے جذبات ابھار کے رکھ دیتے نے۔ اللہ دی قسم ہے ان دی ذمہ دار باپردہ ماں ہے، ان دا ذمہ دار داڑھی والا باپ ہے۔ پھر عجیب بات ہے، پتر سعودی ہے تے 4 سال نکاح نو ہو گئے نے، حضرت جی مینوں گل کر دیا شرم ہو گئی۔ تھوڑے دن پہلے ایک بات سمجھ آئی، وہ نکاح کر کے ہے جی کتھے، وہ کہ منگنی ہوئی 3-4 سال ہو گئے، بیٹا آئے گا 15 دن کی چھٹی۔ نکاح کرتا بھائی شاہد، وہ ٹر گیا 15 دن بعد، ٹر گیا، پچھو بیٹا پیدا ہو گیا، ہن خرچہ بھیجدا اپنے پیو نو، خرچہ بھیجدا اپنی ماں۔ اللہ مینوں معاف فرمائے تے ویڈیو کالا بیگم نو کردا بھی اور مینوں تصویر بھیج، وہ کہ خرچہ بھیجے اپنی ماں نو۔ اللہ دے بندیا میں تے تینوں 10 دنوں تو بعد ویکھیا ہی کوئی نہیں۔ او جی ایڈے غیرتاں والے ہو، پہلے نکاح تو بھیجو کھا انہوں سعودیہ تکے کھا کے آئے، انہوں اس بیٹی دے کولے رکھو، تے جے نہیں رکھ سکتے تو انہوں ٹنگیا کدے واسطے بیچارے ہیں۔ اور جے نہیں کٹھیا رکھ سکتے تو انہوں ٹنگیا کیا ہو جائے؟ تے اگر رب نے وسائل دیتے نے تو مناسب وقت اندر انہوں واپس بلا کر انہوں آخ بیٹا 6 مہینے 4 سال 4 مہینے 6 مہینے 6 مہینے 4 مہینے 2 مہینے بعد اللہ نے بڑے وسائل دیتے نے، بڑیاں رحمتہ کیتیاں نے، کدی تو آ جایا کر، کدی اپنے بچیاں نو بلا لیا کر۔ اے ساریاں غیر شرعی رسومات نے، انہاں دا اسلام نال تعلق کوئی نہیں، پاویں تانوں کوڑی لگے بات۔
اے جب تک درست نہ ہوئی گھر دا ماحول درست ہو ہی نہیں سکتا۔ میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم میرے نبی رحمت اللہ پاک دے پیغمبر حدیث میرے نبی علیہ السلام بیان فرما رہے نے، فرمایا تنکح المرأۃ لأربعین لمالہا وجمالہا ولحسبہا ولدینہا فاظفر بذات الدین۔ لوگوں نکاح کرن لگیاں بیٹی والے بیٹے دا، بیٹے والے بیٹی دا حسب نسب چیک کر لین، حسن و جمال چیک کر لین، مال و متاع چیک کر لین، دین بھی دیکھ لین، لیکن جدوں دین مل جائے فاظفر بذات الدین۔ مینوں ایک باپ دی بات بڑی پسند آئی، اے بیٹی دا رشتہ کرنا ہے، ابا جی کہندے نے پہلے سب تو پہلے میں اپنے دماد نو خود ویکھ کے آواں۔ اے جی آ رہے ہو؟ آ رہے ہیں۔ دماد کی کردا ہے؟ انہیں کہا جی 1.5 لاکھ تنخواہ ہے، کمپیوٹر دا بڑا وڈا انجینئر ہے، بڑا پیسہ کماوندا، بڑا مال ہے، کوٹھی۔ انہیں کہا جی کوئی بات نہیں، میں ایک رات لئی تواڈے کولے مہمان بن کے آنا ہے۔ اور بیٹی دا باپ اپنے دماد دے گھر اندر نکاح تو پہلے ایک رات گزارن لئی گیا ہے تے سویرے اذان ہوئی ہے فجر دی، اللہ اکبر اللہ اکبر۔ سسر جڑے بننے والے نے جنہ اپنے دماد دا انتخاب کرنا ہے، سویرے فجر دی نماز پڑھ کے آئے، 5 منٹ انتظار 10 منٹ انتظار کیتا، حاجی صاحب ناشتہ بندا ہے، ناشتہ کر کے جایا جے۔ حاجی صاحب کہندے نے میں جدوں تواڈے نال تعلق ہی نہیں رکھنا تے ناشتہ بھی نہیں کرنا۔ کہندا جی کی بنی؟ راتی کتے بسترا تانوں اچھا نہیں ملیا، یا رضائی دا کوئی بہانہ بن گیا، تکیے دا کوئی بہانہ بن گیا، کمرے دا کوئی بہانہ، کوئی رہائش دا کوئی بہانہ بن گیا، تہاڈی خدمت اندر کتے کمی رہ گئی، ہلے تے سویرے ناشتہ بھی نہیں کیتا، تسی پہلے ہی فیصلہ کر لیا ہے۔ اے ابا جی بیٹی دے ابا جی کہن لگے، او جیڑا بچہ سویرے اٹھ کے فجر دی نماز نہیں پڑھدا میں انہوں اپنی بیٹی دے ہی نہیں سکتا۔ فاظفر بذات الدین۔ اے تے گلاں دین دیاں، لیکن بڑے بڑے دیندار اللہ دی قسمیں جویں میں پہلے بات کر چکیا وا، ہلے بیٹی دا نکاح نہیں مولوی صاحب نے پڑھایا، ہلے وہ اپنے خامد لئی بھی حلال نہیں ہوئی، ہلے وہ بیوٹی پارلر اندر بیٹھی ہے، اللہ دی قسمیں مووی بنانے والا غیر محرم، وہ چوڑا چمار غلیظ بدکار، وہ بے حیا زمانے دا، او جناب انہوں باپ بھی خوشی نال بیٹی کول بھیج دیندا ہے، بھرا بھی موجود نے، وہ بھی جناب ہسی جا رہے نے، بہنا بھی موجود نے، سسرال والے بھی موجود نے۔ کہندا جی دلہن دی ویڈیو بناونی ہے، دلہن دی جاؤ ویکھو، پہلے تے ایتھے ویکھو نا، بعد چ جا کے ویکھیا، پہلے ایتھے ویکھو حضرت جی، جائی گھر اندر اپنی بیٹی دی نکاح دی ویڈیو دیکھی جا کے، جائی گھر اندر اپنے پتر دے نکاح دی ویڈیو اٹھا کے دیکھے۔ جدو اپنے خامد لی بھی حلال نہیں سی ہوئی، ادو ویڈیو والا غیر محرم بیوٹی پارلر جیوں دی ویڈیو بناؤن ٹر گیا سی۔ اب پرا حیاواں والے موجود سن اس وقت، باپ غیرت مند موجود سی، کہنا جی نہیں دائیں سے بنائیں، گھوم کے بنائیں، ذرا یوں بیٹھ کے بنائیں، فرنٹ سے بنائیں، آنکھیں آنی چاہیے، کان آنے چاہیے، میں دوپٹہ سائز پہ کرتی ہوں،
اب میں دوپٹہ لیتی ہوں، اب میں یوں کھڑے. اللہ دے نبی نے فرمایا فَاظْفُرْ بِذَاتِ الدِّينِ. اور بے خیامت لعنت کیتی ہے اللہ اور اس کے رسول نے کی. عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ. بولو عبداللہ بن. اب میرا جملہ کتے تو انہوں کوڑا ہی نہ لگا ہے. عبداللہ بن مسعود. گل یاد رکھیا جی میں دلیل دین لگا. اسی طرح ممبر تے کھڑے خطبہ ارشاد فرما رہے ہیں تے عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ میرے نبی پاک دی حدیث بیان کر دیا کہن لگے اللہ دی لعنت. اللہ دی نالے حدیث پڑھی فرمایا لعن اللہ الواشمات والمعتصمات والمتنمسات والمتفلجات للحسن المغیرات خلق اللہ. اللہ دی لعنت و صورت جیڑی بیوٹی پارلر اندر جان دیئے اپنے جسم تے نشان پوان دیئے. نشان پان والی تے بھی لعنت. نشان پوان والی تے بھی لعنت. اور فرمایا اے چہرے دے بال اکھیڑن والی تے بھی لعنت تے اکھڑوان والی تے بھی لعنت. دندہ اندر حسن واسطے فرق پوان والی واسطے بھی لعنت تے پان والی واسطے بھی لعنت. جسم نو گندوا لینی ہے نشان بنوا لے پکے. ٹیٹو بنوا لیا خامد کا نام لکھوا لیا اوپر. بندے نے بوڑھی دا لکھوا لیا ڈولیاں تے ایتھے جسم تے سینے تے بوڑھی نے بندے دا لکھوا کئی تے ویاہ تو پہلے ہی ماشاءاللہ لکھوائی پھر. عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے ایڈا حوصلہ کڈیا فرمایا لعن اللہ اللہ دی لعنت ہے. ایک عورت بنو اسد قبیلے دی انصاریہ عورت ہے. انہوں بڑا غصہ آیا. اے عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے گھر ٹر گئی. کہن لگی وے عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ تو نبی پاک دے دور دا کاری ہے. اللہ پاک دے پیغمبر نے تینوں بڑیاں شانہ دیتیاں نے. نبی پاک نے تینوں بڑا لاڑ کیتا ہے لیکن اس لاڑ دا مطلب اے نہیں کہ تو اللہ دیاں لعنتاں ہی پاؤندا پھرے. فرمایا او بی بی میں تے نبی پاک دی حدیث دے مطابق متن پڑھیا ہے کہ اللہ دی لعنت جیڑی جسم تے نشان پوائے جیڑی نشان پاوے اور جیڑی پروٹے مننے ہوندے تے بھی رب دی لعنت ہے. چہرے دے بال اکھڑوا لینیاں نے آج صاحب پلکنگ کرا لینیاں نے اور جتھوں جتھوں کیتی ہوندی ہے وہ ساری زندگی دی بیماری بن جاتی. اور جتھوں جتھوں بی بی کراؤنی ہے ساری زندگی کراؤنی پائے گی اور نہیں تے تیریاں مچھا داڑھی نکل آن گیا. کیوں؟ اللہ نے تیرے چہرے تے پھٹکار پا دیتی ہے. تو اللہ دی تخلیق نو بدلنے دی کوشش کیتی ہے. اللہ نے ساری زندگی تیرے منہ تے لعنت پا دیتی. جاؤ اگر بات حقیقت نہیں آج تو بعد ممبر تے کھڑا ہونا بند کر دیا گا کیونکہ جیڑا رسول اللہ دا فرمان ہے جھوٹا ہو ہی نہیں سکتا. رگڑ رگڑ کے منوائی جان گیا تے اللہ دی لعنت پے گی اور ساری عمر وال آوندے رہن گے اگدے رہن گے اور ساری عمر دی ضلالت پڑ گئی. تے عبداللہ بن مسعود نے گل کر چھڈی کہ اللہ دی تخلیق نو بدلن والیاں اے آئی بروز دے وال کٹوا کٹوا کے اے جن نے داڑھی سچی رکھی ہوئے نا بزرگوں نو کہندے نے ان دی داڑھی دے وال نرم ہوندے نے. میں سچی رکھی نا ماشاءاللہ نرم نے تھوڑے نے کنے نہیں تے جنہ کدی زندگی اس طرح لوایا سی ماشاءاللہ داڑھی پر جاندی. وجہ کی ہے وہ جتھے وال نہیں ہونے ہوندے اوتھے ہوندے نے موٹے ہو کے. ایویں اس عورت دا انجام ہے جن نے اللہ دی تخلیق نو تبدیل کرنے دی کوشش کیتی ہے. اور بی بی حسن تے او یہ اللہ نے جو تیرے اندر رکھ دیتا ہے اے ظاہری حسن تے ایک دن مک جائے گا. 4 دن بخار چڑھ جائے تو بندے دی شکل پچھانی نہیں جاتی. کیوں جی 4 دن تاپ چڑھ جائے کسی بندے نو
تے بڑے بڑے پہلوان ماشاءاللہ چوچیاں کے نکلے ہوندے. اللہ دی تخلیق نو بدلن والیاں تے لعنت. اے عورت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دے کول آئی, آ کے کہن لگی عبداللہ جی تسی گل اج نامناسب کیتی ہے. عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے میں تے نبی علیہ السلام دی حدیث دے مطابق گل کیتی ہے. اے بی بی کہن لگی عبداللہ اگر تیری بی بی بھی ایویں کرے, اگر تیری عورت بھی ایویں کرے, اگر میں گھر اندر جا کے ویکھنیا اگر تیری بیوی بھی اس عمل دا شکار ہوئی تے پھر اوندا کی بڑے گا. کہندے نے جا کے ویکھ لے, اگر میری عورت بھی اس چیز دا شکار ہوئے گی عبداللہ اسے وقت طلاق دے دینا, کیونکہ نبی پاک دی سنت دی مخالفت کرنے والی میرے گھر اندر رہ سکتی. اس واسطے حسن دا طریقہ اور حسن دے بناؤ سنگھار دا طریقہ اوہی اختیار کرنا چاہیے جیڑا اللہ اور اس دے رسول نے حکم دے دی. اپنے خامد واسطے تیار ہوئے, اپنے خامد واسطے بناؤ سنگھار کرے, حضرت جی زیورات دا استعمال کرے, اپنے بالاں نو سوارے, اپنے بالاں نو بنائے, اپنے خامد واسطے اچھے لباس پہنے, اپنے خامد نو اچھا لگن لئی اہتمام کرے, لیکن اللہ دی تخلیق نو تبدیل کرنے دا اہتمام کرن دی اجازت کوئی نہیں. اللہ دی تخلیق نو تبدیل کرنے دی اجازت, ویگ لون دی اجازت بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس عورت نو بھی نہیں سی دیتی اور جن دی بیٹی واقعی سر دی کسے بیماری اندر مبتلا سی. یا رسول اللہ بیٹی دی شادی کرن لگے ہیں, ویگ نکلی وال آپ نے فرمایا نہیں لا, اتھے لاؤندیاں. پھر خوشبو لگا کے نکلنے والی عورت نو رسول اللہ نے فرمایا بدکارہ ہے. جنہیں لوگ ان دی جسم دی خوشبو نو سونگ دیندے نے, محسوس کر دینے غیر محرم, ایک ہی ہے. اے کم ساڑھے شادیاں اندر نکاحاں دے موقعہ تے کیتے جاندے نے, اور پھر اسی لب دے اس نکاح چو اللہ دیاں رحمتہ. پھر کی لب نے جیوں دے وچوں اللہ کو لو رحمت دی دعا کرو, اللہ اپنی رحمت نال اس معاملات اندر, ان معاملات اندر رحمت دا نزول فرمائے. میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تخادو تخابو, او لوگوں تحفے دیا کرو, تحفے دین نال محبت ود دیئے, لیکن اسی جڑے تحفے دینے یا تحفے نہیں ہندے وہ عدلے دا بدلہ ہندا, یا پھر دکھاوا ہندا ہے کہ ماموں جان آئے نے, تایا جی آئے نے, بڑے مالدار نے, وڈے کی لے کے آئے نے, تایا جی نے اپنی ہن راس رکھن واسطے, اپنی میں رکھن واسطے, اپنا معیار رکھن واسطے انہیں دکھاوا کرنا ہے, انہیں چپ کر کے نہیں دینا, انہیں لوگوں کو پتہ لگے بھی میں جناب تحفہ لے کے آیا. ضرورت پوری نہیں کرنی, ضرورت پوری, یہ ضرورت پوری ہوگی تو رب راضی ہو جائے گا. انہیں ایسی شے دینی ہے جیڑی انہوں دے استعمال وچ بھی نہیں ہوندی اور فی الوقت انہوں نے ضرورت بھی کوئی نہیں. سینریاں لائے, تحفے لائے, گلدان لائے, مہنگے مہنگے پرفیوم لائے, مہنگیاں مہنگیاں کڑیاں لائے, مہنگے مہنگے سیاپے لائے. وہ کی جی پتہ چلے ماما جی جناب اتنے مہنگی چیز یہ قیمتی دے کر گئے. انہوں پوچھ تینوں بھوک تیری لگی, انہوں پوچھو تینوں تیئے کسی شاید دی ضرورت تے کوئی نہیں. ان دے باپ نے پوچھو تیرے تے کوئی قرضہ تے کوئی نہیں, تھی بھی ہون لگا ہے, تے سارا ٹبر سدی بیٹھا ہے, تینوں کوئی قرضہ تے نہیں چڑھ گیا تیرے تے, 10 بھرا نو دے دیاں گے. اے کیتا کدی تہادو تحابو, یا میں تحفہ دینا ہے دکھاوا کرنے واسطے, دل آزاری کرنے واسطے, یا پھر تحفہ دینا ہے بدلہ لینا واسطے. گھروں ہی چلن لگیا ویکھنا ہے, ڈیری چوک کے ویکھ لئیے کہ اے میرے پتر دے ویاہ تے آئے سن, اور ویکھو منڈیا کنے پیسے دیتے نے, ابا جی 1500, 2005,
किन्ने दिते गए 1500 अब्बा जी 2000 पाई अपना वादा हो जाए। वो बेचारा गरीब है। हजरत जी तेरी औकात करोड़ा अरबा और की फायदे लोगों को राशना दे पैक बना बना के देन दे। जो भतीजी का विआह होया सी उदों तो घरों डायरी वेख के चलिया से भी 1500 आया तो 2000 पाउना है। हुण रोज़ियां भावें जिन्ने मर्जी बना के उमरे पैकेज लोगों को करा के भावें राशन पैक लोगों के घर फड़ाई जा। जदों अपनियां नूं जरूरत सी उदों डायरी वेख के घरों चलिया है। उदों की चल क्यों जी रिवाज है नहीं अपने भला है कि नहीं बोलो। जदों किसी माड़े नूं जरूरत है उदों म्यार वेख के टुरिया कि इन्हां साडे नाल की कीता सी। हुण जदों वो बेचारे ने तंगी कट लई है उन्हें कर्जियां दा शिकार होके परेशानियां दा शिकार होके हुण जनाब की होया जी। हुण हजरत जी देगा लाउण डे ने। हुण 12 रबी सबील ला रहे ने। हुण दुध दी सबील सब तो वड्डी हाई साहब दी है। हुण घोड़ा हाई साहब सब तो वड्डा कढ़िया। हुण जलसा हाई साहब सब तो वड्डा करवाया सू। हुण जनाब मसीते टैलां लवाइयां हाई साहब ने पक्खे लवाए हाई साहब ने। वो जिहड़ा करन वाला काम सी ओह ते कीता नहीं। उत्थे दिखावा या फिर म्यार या फिर तकड़ी तराजू ऐसा कि उस तराजू अंदर नफरत की बदबू है। उस तराजू अंदर तोल तोल लगाया होया है। जिन्ना को साडे नाल करेगा उन्ना को असीं उहदे नाल कर लांगे। रसूलुल्लाह ने फरमाया तोहफे देने ने अल्लाह दी रजा और मुहब्बत हासिल करने वास्ते। तुसी उस वक्त तक मोमिन नहीं हो सकते जो तई आपस अंदर मुहब्बत ना करो। उस वक्त तक मुहब्बत नहीं हो सकती जो तई सलाम नू आम ना करो। यानी ये दीन दा एक तकाजा है, एक तकमील दी एक कसवटी है कि ऐसे काम कीते जान जिंदे नाल आपस अंदर मुहब्बत कायम होए। ते आपस अंदर मुहब्बत कायम करने वास्ते लोग मौक़िਆਂ की तलाश अंदर रहंदे ने। कदों मौका बने तो मैं आपस की मुहब्बत नूं रिवाज दे। साडे उत्थे दिल अज़ारियां दे मौके ने। अल्लाह मेरे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कोई भी ऐसा काम जिंदे अंदर जेड़े रवाज अंदर जेड़ी रस्म अंदर गैर मुसलमान दी मुशाबत नजर आए, गैर मुसलमान दा तर्ज अमल नजर आए। नबी पाक ने फरमाया मन तशब्बहा बिकौमिन फहुवा मिनहुम, मन तशब्बहा बिकौमिन फहुवा मिनहुम। जेड़े बंदे ने किसी भी कौम दी मुशाबत इख्तियार कीती ओ उन्हां विचों ही गिणिया जाएगा। किसी भी कौम की मुशाबत इख्तियार करने वाला शादियां अंदर और वीरियो कितने ही ऐसे काम ने जिन्हां दा इस्लाम नाल कोई ताल्लुक नहीं। कितने ऐसे रस्मो रिवाज ने जिन्हां दा इस्लाम नाल ताल्लुक कोई नहीं। खुतबा निकाह मेरे पैगंबर दी सुन्नत है। इजाबो कबूल मेरे पाक पैगंबर इस्लाम दी सुन्नत है। वली दी इजाजत मेरे पैगंबर दी सुन्नत और इस्लाम दा हुक्म है। वलीमा करना मेरे पाक पैगंबर इस्लाम दी सुन्नत और इस्लाम दा हुक्म है। फिर हक महर मुकर्रर करना ए कुरान दा हुक्म मेरे नबी पाक अलैहिस्सलाम दी सुन्नत और ऐन दीन है। इहदे तो हट के जेड़े कम साडे मुआशरे अंदर गैर शरई कीते जा रहे ने, ऐसे कम कीते जा रहे ने और जिन्ना कम्मां दी वजह नाल जिन्हां नूं दीन तो ज्यादा तरजीह दे दे करके इस मुआशरे ने इतना बिगाड़ पैदा कर लिया है कि नौजवान बेटियां दे वाल बाप दे घर अंदर चिट्टे हो गए ने। नौजवान बच्चे बाप दे घर अंदर ही बुढ़े नजर आ रहे ने। और वीरियो ए 5 कम मेरे पैगंबर दी सुन्नत इस्लाम दा हुक्म है। इस तो इलावा देखो इन्हां 5 कम्मां दे अंदर खर्चा भी कोई नहीं। इन्हां 5 कम्मां दे अंदर ज्यादा दिल आजारियां भी कोई नहीं। इन्हां 5 कम्मां दे अंदर ज्यादा खर्चा भी कोई नहीं हुंदा, जलालत भी नहीं हुंदी, अल्लाह और उसदे नबी दे रसूल दी अहकामात दी पामाली भी नहीं हुंदी। निकाह करन अंदर भी कोई खर्चा नहीं। हक महर मुकर्रर करना है तो दूल्हे की खसीयत के मुताबिक करना है। वलीमा करना है तो दूल्हे की खसीयत के मुताबिक करना है। कबूलो इजाब इन अंदर भी तो खर्चा कोई नहीं। अगर खुशी का इजहार करना है नबी पाक ने फरमाया शादियां दे मौके दे खुशी का इजहार करया करो, दफ बजाया करो। दफ बजा के गीत गाना जिहड़ी एक साइड ते दफ हुंदी
ਢੋਲ ਨਹੀਂ। ਦਫ ਹੁੰਦੀ ਹੈ ਜਿਹਨੂੰ ਇੱਕ ਪਾਸੇ ਚਮੜਾ ਲੱਗਾ, ਜਿਵੇਂ ਘਰਾਂ 'ਚ ਪਰਾਤ ਵਜਾ ਲਈ, ਖੁਸ਼ੀ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਕਰਨਾ। وہ بھی بچیاں تو ثابت ہے، بندیاں تو باہر نکل کے نچنا ٹپنا ہے اسلام چ ثابت ہی کوئی۔ بندیاں دا بازار چ نکل کے آنا اور آپے تو باہر ہونا، میوزک لگا کے نچنا اور انہوں خوشی دا اظہار کرنا، اینو دینا نام سنت دا، اللہ دی قسم اے نبی پاک دی سنت تو ثابت ہی نہیں۔ گھر اندر ثابت ہے، گھر اندر بچیاں چھوٹیاں عورتاں بیبیاں دف بجان، گیت گان، خوشی دا اظہار کرن، ایک دن پہلے، 2 دن پہلے، 3 دن پہلے، 4 دن پہلے۔ اے جائز ہے، اسی ایسے کام رائج کر لینے کہ تکڑا بندہ تے کر لیندا، ماڑا بندہ سمجھدا خورے آئی شادی ہے، آ نہ کیتا تے شادی نہیں ہونی۔ وہ تکڑا بندہ تے کر لیندا۔ ہن ماڑا بندہ اپنی بیٹی بیٹے دا نکاح اس لئی نہیں کر سکدا، نہ میں انہاں کرن جوگا ہوواں تے نہ میں اپنی دھی نوں ویاں، نہ میں انہاں کرن جوگا ہوواں تے نہ میں ولیمہ کرو اپنی استطاعت اور قوت دے مطابق، جو مرضی کھلاؤ پلاؤ، جو مرضی کھلاؤ پلاؤ، لیکن واللہ غیر شرعی رسومات جنہ تو رسول اللہ نے منع کیتا ہے، جن دے اندر یہود و نصارہ دی مشابت دی بو آندی ہے، انہوں چھڑ دیو، چھڑ دیو، چھڑ دیو۔ اللہ نکاح اندر برکت ضرور شامل کرے گا، اس نکاح چو برکت اٹھ جاندی ہے جندہ آغاز ہی میرے پیغمبر دی سنت دی پامالی تو شروع ہویا ہوئے، جندہ آغاز ہی اسلام دے قیود و ضوابط نو توڑن تو شروع ہویا ہوئے، اس نکاح اندر برکتاں اٹھ جاندیاں نے، اٹھ جاندیاں نے، اس گھر چو بھی اٹھ جاندیاں نے۔ ضرور کرو اپنی استطاعت دے مطابق حق مہر دیو، اپنی استطاعت دے مطابق بیٹے نو مکان بنا کے دیو، اپنی استطاعت اور قوت دے مطابق بیٹی بیٹے دی شادی کرو، لیکن غیر شرعی رسومات تو اجتناب کرو، اجتناب کرو۔ اگر تسی اور میں چاہنے ہاں ساڑھے گھراں اندر برکت دا نزول ہوئے، اللہ دے دین نو ہی اپنایا جائے گا، پھر ہی اللہ برکت اور رحمت دے گا۔ جب تک کسے کام دا بھی آغاز اللہ اور اس دے رسول دی نافرمانی تو شروع کیتا گیا ہوئے گا، ان دے اندر اللہ برکت شامل نہیں کر دے۔ وما علینا الا البلاغ المبین۔ ساؤنڈ سسٹم دا